السلام علیکم ویریو، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ میں تہاڈا ویر ثاقب مہر، یوٹیوب چینل سانجھا پنجاب۔ دیکھدیاں اکھاں، سندے کناں نوں ثاقب مہر دا سلام پہنچے۔ سیانے کہندے آ، بھجدیاں نوں واہن اکو جیہے۔ میں کہنا کہ ساڈے ملک دے اندر نا عوام کہندی آ کہ ساڈے ملک دے ادارے نئیں صحیح، تے میں ایہہ گل کہنا کہ یار، جے ساڈی عوام صحیح ہو جائے تے مینوں امید اے کہ سارا کجھ ای صحیح ہو جاوے، ادارے وی صحیح ہو جان، گورنمنٹ we صحیح ہو جاوے، ساڈے ملک دا قانون وی صحیح ہو جاوے۔ مینوں لگدا کہ صرف گورنمنٹ دے وچ یا اداریاں دے وچ یا اداریاں دے اندر جتھے جنے وی سرکاری ادارے آ تے اوہ جیہڑا کم کر رہے آ، اوہناں دے اندر جیہڑے ورکر بیٹھے آ، ملازم بیٹھے آ، کلا اوہناں دا ای قصور نئیں ہیگا۔ ساڈا میں کہنا کہ بہتا قصور آ۔ جے اوہناں دا 100 دے وچوں لا لو کہ اوہناں دا کوئی ہیگا نا کوئی 30-40%، تے کوئی ساڈا وی 60-70% قصور ساڈا وا زیادہ، کیونکہ اسیں اوہناں نوں چن کے تے اسیں اوہناں نوں اگے لیاؤنے آں کہ ایہہ ساڈے ملک دی خدمت کرن، ساڈے ملک دی عوام نوں جیہڑا نا اوہ سہولتاں دین، ساڈے ملک دیاں جیہڑیاں جو وی اوہناں دے معاملات آ اوہناں نوں سنن، ساڈے ملک دے اندر جو وی مشکلات پیش آؤندیاں نیں عوام نوں، اوہناں دا کوئی حل کرن۔ لیکن ہوندا اے پتہ کی، ساڈے ملک دے وچ ایہہ چل رہیا وا کہ یار، اللہ پاک معاف کرے، اللہ پاک معاف کرے، میں ایہہ کہواں گا کہ اللہ ہر اک نوں ای اس کم توں بچائے۔ جیہڑا برا فعل اے نا، کوئی وی جیہڑا ماڑا کم آ، اوہدا نتیجہ وی اینڈ تے ماڑا ای نکلدا ہوندا، اوہدا نتیجہ کدی چنگا نئیں نکلیا۔ ساڈے عوام دے وچ پتہ کی کم ہن چلیا زیادہ؟ میں تے جدوں توں ہوش سنبھالی نا، میں تے ایہہ دیکھدا آؤن ڈیا کہ یار، جے اک بندہ مثلاً جھوٹا نا، تے اوہنے جا جانا وا تے جا کے اپنا اوہنے اوہدے خلاف شکایت دے دینی آ، اوہنے اوہدے خلاف دے دینی آ۔ جے اپنا ماڑی موٹی کوئی لڑائی، گھر دے اندر کوئی جھگڑا، بازار دے اندر کسے دے نال ہو گیا نا، تے اوہنے اٹھنا وا، اوہنے آکھنا جی ساڈے فلانے نوں ایداں کر دتا تے ساڈے فلانے دا سر پاڑ دتا، ہویا بھاویں کجھ وی نہ ہووے، ہیں۔ یا آپ ای جا کے اپنے آپ ای کپڑے پاڑنے آ تے سر پاڑنا تے چل جی تھانے چل جانا، چونکی چ چل جانا، میں ایہدے خلاف درخواست دے دینی آ۔ اوہنے اٹھنا وا، اوہنے اتوں وی ڈبل کر کے دے دینی۔ یعنی کہ جھوٹو جھوٹ کم چلی جانا۔ ایتھے میں اک حدیث پاک دا مفہوم بیان کراں گا کہ حضور علیہ الصلوٰۃ والسلام دی، آپ نے فرمایا کہ آپ دی حدیث پاک دا مفہوم اے اک دا کہ آقا کریم نے فرمایا کہ قرب قیامت ایہہ حال ہو جائے گا کہ نہ قتل ہون والے بندے نوں پتہ ہوئے گا کہ مینوں کیوں قتل کیتا گیا، تے نہ جیہنے قتل کیتا ہوئے گا اوہنوں ای پتہ ہونا میں ایہنوں کیوں قتل کر دتا، تے ہون گے دوویں جہنمی۔ تے صحابہ کرام نے عرض کر دتی، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، جیہنے قتل کیتا اوہنے تے چلو برا فعل کیتا وا، پٹھا کم کیتا، غلط کم کیتا اوہنے، شیطانی کم کیتا اوہنے، اوہ تے جہنمی ہو سکدا۔ سرکار، جیہڑا قتل ہو گیا، جیہڑا مر گیا، اوہدا کی قصور وچارا، اوہ کس طرح جہنمی ہو سکدا؟ تے آپ نے بہت ہی پیارا جواب دتا۔ آپ نے فرمایا کہ اے میرے صحابہ، جیہنے قتل کر دتا، اوہنے تے کر دتا، جیہڑا قتل ہو گیا نا اوہدے ہتھوں، اوہدا وی ارادہ ایہہ سی کہ جدوں وی اوہنوں کتے موقع ملے، میں ایہنوں مار دیاں۔ دونے ای اک دوجے دے ارادے دے وچ اس طرح ای پھردے سی کہ جے میرا داء لگے گا تے میں ایہنوں مار دیاں گا، تے اوہدا داء لگا، اوہنے اوہنوں مارتا۔ تے اس واسطے آپ نے فرمایا کہ ہون گے دوویں جہنمی۔ ایہہ قرب قیامت دیاں نشانیاں نیں کہ جھوٹو جھوٹ سارا کجھ چلن ڈیا وا۔ کوئی بندہ جیہڑا سا پچھن دسن والا نئیں ہے۔ جے اسیں سرکاری اداریاں چ کتے وی جانے آں نا اپنے واسطے کہ ساڈا جیہڑا حل ہو جاوے، ہیں، تے اوتھے میں کہنا جیہڑا نا جیہنے ودھ چڑھ کے جیہڑا چلے گیا نا اپنے گھروں جیب بھاری کر کے، میں کہنا اوہدی سنی جانی اے، باقیاں دی نئیں۔ ہن جیب بھاری ول آ جائیے، اک مثال آ، میں جو گھروں جانا واں، جدوں میں لکھاؤنا ای اوتھے جا کے جھوٹ آ، میں سچ لکھاؤنا ای نئیں ہے، جھوٹ لکھاؤنا وا جدوں، تے فیر مینوں مال تے دینا ای پینا نا۔ جدوں میں اک جھوٹ وا، میں جھوٹ آ، میں کہنا کہ میں آہ جھوٹ مارنا، تے میں اوہدے واسطے اوہنوں سچا ثابت کرن لئی تے مینوں کجھ نہ کجھ تے اوتھے فیر جا کے کرنا پینا نا۔ فیر سب توں پہلاں تے اک میں جھوٹ لے کے گیا، ہیں، کسے دے خلاف گیا میں، جیہدے وی میں جھوٹ بولن گیا، اک ایہہ میں گناہ کیتا کہ میں جھوٹ بولن ڈیا۔ اللہ دی بارگاہ چ وی کل نوں جانا نا، کلا دنیا نوں نئیں تاں دکھاؤنا کہ میرے کول اینا پیسہ سیگا تے میں جیہڑا فلانے تے چڑھائی کر گیا یا فلانا ماڑا بندہ سی، میں اوتھے چڑھائی کر دتی، میرے کول چار آنے ودھ سیگے، ہیں۔ دنیا نوں تے دکھا لاں گے، کل رب نوں کی منہ دکھاواں گے جا کے؟ اوتھے نئیں جانا۔ اصل زندگی تے اوہ آ۔ ایہہ تے زندگی فانی، دنیا فانی اے، تے اک دن ختم ہو جانی اے، ہر چیز ختم ہو جانی اے۔ اللہ پاک نے قرآن چ وی فرمایا، حدیث پاک چ آقا کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرماتا کہ دنیا فنا دا مقام آ۔ ہیں۔ ایہہ اک پانی دا بلبلا، ایہہ پتہ نہیں کدوں ختم ہو جانا وا۔ ہن تے موتاں وی ایداں دیاں ہون ڈئیاں تے بیماریاں ایداں دیاں آ گئیاں، بندیاں دا پتہ نہیں لگدا۔ صبح بندے اٹھدے آ، ہور گھنٹے بعد پتہ لگ جائے تے فلانے نوں اٹیک ہو گیا، اوہدا اعلان ہو گیا۔ ہیں، کی کراں گے اوتھے جا کے یار؟ اوتھے کسے نے ساڈی بات نہیں پچھنی۔ ایسے تے پیسہ لا کے اسیں جان چھڈا لاں گے نا اپنی، ہیں، پیسہ لا لاں گے تے جان چھڈا لاں گے، جھوٹھ نوں سچ کر لاں گے، ہیں، تے اوتھے جا کے کی ہوؤگا؟ اوتھے تے میرے دوستو، میری ویڈیو دیکھن والیو، اوتھے جیہڑی اے نا رب دی عدالت ہونی اے، فرشتیاں دی فوج ہونی اے، نہ کسے نے رشوت لینی اے تے نہ کسے نے جھوٹے دی سفارش سننی اے۔ اوتھے صرف توں تے میں ہونے یا رب دی ذات ہونی اے۔ تے فیر رب دا قہر نہیں ساڈے تے نازل ہونا؟ میں کہندا ایتھے نازل ہون ڈیا ساڈے تے، لیکن اسیں اوہنوں محسوس نہیں کردے، سانوں پتہ ہی نہیں ہے۔ صرف پتہ کی ہے کہ اللہ پاک جیہڑا نا ساڈے تے اوہ عذاب نازل نہیں کرن ڈیا جیہڑیاں پہلیاں امتاں تے جیہڑے عذاب نازل کیتے۔ کیوں نہیں کر رہیا اللہ پاک؟ کہ اللہ پاک نے اپنے محبوب دے نال ایہہ وعدہ کر لیا ہے کہ یا رب، اے سوہنیا، کہ میں تیری امت دے اُتے کئی ایسے عذاب نہیں بھیجاں گا، جس طرح پہلے لوکاں دیاں شکلاں وگاڑ کے اللہ پاک نے باندر بنا دتے، ہیں۔ قوم لوط دے اُتے عذاب آ گیا، غرق کر دتیاں گئیاں قوماں۔ بنی اسرائیل تے آیا عذاب، اللہ پاک نے سمندر دے وچ ڈبو دتے سارے، ہیں۔ فرعون تباہ، غرق کر دتا سمندر دے وچ ہی، ہیں۔ اج تک اوہنوں زمین دے اندر نہ پانی دے اندر کتے اوہنوں جگہ نہیں ملی۔ اوہدی اوداں ہی جیہڑا اوہدی لاش اے پئی آ اج وی مصر دے اندر، ہیں۔ کڈا وڈا بادشاہ سی اپنے آپ نوں گندا اوہ۔ اللہ پاک معاف کرے، معاف کرے، نعوذ باللہ میں کہنا نہیں چاہواں گا، فرعون اپنے آپ نوں رب کہندا سی، ہیں۔ کڈا وڈا ہو کے تے اللہ پاک نے اوہنوں وی ویکھ لو کہ اوہنوں وی تباہ و برباد کر دتا۔ اوہنوں نہ دنیا چ، زمین چ ڈھوئی ہوئی، زمین نے وی باہر چھنڈ کے ماریا تے پانی نے وی باہر گلا چھڈ دتا کہ یا اللہ سوہنیا، ایہنوں توں ہی سانبھ سکدا ایں، اسیں نہیں ایہنوں سانبھ سکدے۔ تے اج وی تیرے تے میرے واسطے، سب واسطے ہی نمونہ بنا کے مصر دے اندر اوہنوں رکھیا گیا وا۔ تے فیر وی اسیں نہیں سمجھدے ہے، ہیں۔ تے اوہ گل ایہہ ہن دور اوہ آ چکیا وا کہ میں کہندا کہ سانوں اپنے آپ نوں اسیں درست کریے یار۔ جدوں اسیں آپ درست ہوواں گے نا، میں خود ٹھیک ہوواں گا نا، تے مینوں سامنے والا آپے ٹھیک بندہ ٹکرے گا۔ جدوں اوہنے مینوں جو آکھنا کہ نہیں جی مولوی صاحب، ایداں نہیں، ایداں تسیں کر کے کر لو تے ایداں کر کے تہاڈا کم ہو جائے گا، تے میں تے اگے ہی بھالن ڈیا بئی میرا کم ہووے کسے طریقے دے نال وی۔ ساڈے اداریاں دے وچ جیہڑے ملازم بیٹھے آ، اوہ وی ٹھیک ہون گے، اسیں وی ٹھیک ہوواں گے۔ سب توں پہلاں اسیں ٹھیک ہوواں گے تے فیر جدوں میں اپنی رشوت ہی نہیں دیواں گا کسے نوں، میں کہواں گا کہ میرے کول ہے ہی نہیں، میں قانونی کم کراؤنا، جیہڑی میری چیز حق سچ آ، اوہ مینوں ملنی چاہیدی اے۔ تے فیر ساڈے، میں کہندا، کسے وی کتے وی پیسے نہیں لگن گے۔ ساڈا کم جیہڑا طریقہ وا، اوہدا صحیح قانون آ، اوہدے طریقے نال ہوئے گا ساڈا کم۔ ایہہ ہن اوہ دور آ گیا وا، گل ایداں بن گئی اے کہ اوہ بندہ سی نا اک، تے اوہ گیا، اوہدا کوئی کیس لگ گیا عدالت دے وچ، کسے وی قسم دا لا لو، کیس لگ گیا تے اوہنے جا کے نا جج دے کول گیا تے اوہنے روپیہ 5 لکھ جج نوں دے دتا۔ جج نے آکھیا، "جی ٹھیک ہے جی، تہاڈے حق چ ہی کیس ہوؤگا۔" ہیں؟ اوہ ہن دوسری پارٹی جیہڑی دوسرا فریق سی نا، اوہ اٹھے ای تے اوہناں نے جا کے تے 11 لکھ روپیہ جج نوں دے دتا۔ جج نے اوہنوں وی منڈا دتا، اوہناں نوں دوواں نوں منڈے دے کے گھر تور تا، "جی ٹھیک ہے جی، جدن عدالت لگے گی اودن آ جاؤ، فیصلہ کر دیاں گے، تہاڈے حق چ ہی ہو جاؤ۔" 11 لکھ والے نے وی ایہی کہہ دتا۔ ہن جدن عدالت لگی تے ٹائم آیا، اوہ وقت آیا، جدن اوہ دن آ گیا، عدالت لگی، فیصلے دا دن آ گیا۔ ہن جیہڑے 5 لکھ والے سی نا، جنہاں 5 لکھ دتا سی، ہن اوہ بیٹھے سی، ہن بول کے تے کہہ تاں سکدے نہیں بئی اسیں 5 لکھ دتا جج نوں۔ اوہ جج نوں دوروں اشارہ کر کے کہندا اک، "جج صاحب، خیال کریو ساڈا، اسیں پنج تن نوں منن والے آں۔" ہن جج نے جدوں جنہاں کول 11 لکھ پھڑیا سیگا، اوہناں ول نوں ایہہ تریچھویں جیہی نظر کر کے ویکھ کے کہندا، "کوئی نہیں جی، جے تسیں پنج تن نوں منن والے آ نا، تے میں منکر گیارہویں والیاں دا وی نہیں ہو سکدا۔"